اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام میرے ویر آقا علیہ السلام خطبہ دے رہے ہیں نبی پاک منبر تے چڑھے تے انجاب دے اگے مجمع لگیا جی میں تسی بیٹھے ہو ایک بندہ بھی اٹھیا پینڈو بندہ بالکل پینڈو کئی پینڈوਆਂ بھی تے اخیرہ ہی کر چھڑیاں جانگلی بندے جناب پنڈا ٹاریاں تے رہن والے جے دین دا شعور نہیں اللہ دین دی جدو سمجھ نہیں تے نبی پاک علیہ السلام انجے ایک بندہ بھی چوٹ کے کہن لگیا اے محمد صلی اللہ علیہ وسلم کہن لگیا اللہ دے نبی جی خطبہ پیچھے دے وے آجے خطبہ بعد تے دے لے آجے گرمی نال پہ مرنے یا پہلے دعا کرو بھی اللہ ساڑھے تے می بارش نازل کر دے خطبے دے دورانی نبی پاک نو کہندہ خطبہ پھر دے لے آجے پہلے بارش دی دعا کرو صدقے جمع پھر سونے دیا رہی میاں کریمیاں تو نبی پاک نے خطبہ ہوتے ہی چھڑیا فرمایا چکو ہاتھ سبحان اللہ ہوتے ہی ہاتھ چکے صحابہ فرماتے نے اللہ دی قسم امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اجے نبی پاک نے دعا والے ہاتھ تھلے نہیں کیتے ہیں اللہ نے رحمت دی بارش انج دی نازل کی تھی کہ نبی پاک دی داڑی دے وچوں بارش دا پانی گرن لگ پیا سی بارش دا پانی گرن لگ پیا صحابہ کہندے نے اسی آئے تا گرمی دے اندر تے جدو کری گئے تے بارش دے اندر گئے جمعے نویں بارش ہفتہ بھی اتوار بھی سوار بھی منگل بدھ جمعرات جمعہ آگیا تے جدو اگلا جمعہ نبی پاک جمعہ پڑھان لگے میرے ویر آقا علیہ السلام منبر تے کھڑے ہوئے خطبہ دین لگے او پھر بندہ اٹھ کے بول پہ کہندہ ہے پہلے آدھی نہیں سی پئی ہن جان چھڑ دی نہیں پئی سونیا دعا بارش چلی جائے بارش رک جائے میرے آقا دیا دیوانے ادھر دل لگا دی جانا تاجدار مدینہ سرور قلب و سینہ نے اللہ دی نبی نو کہندہ دعا کرو ہن بارش رک جائے ہن اسی رج گئے نبی پاک دے صحابہ فرما دینے اے میرے یارو چلو پہلے اندی من لو خطبہ پھر دے لینے دعا والے ہاتھ چکو اللہ کرو بارش رکائیے تے نبی پاک نے دعا منگی بارش رک گئی صحابہ فرمان لگے نے اسی ویکھیا ہے اللہ دے پیغمبر نے خطبے دے دوران انج آسمان دیاں بدلہ نو انگل دے نال اشارہ کیتا اپنی انگل دے نال اس مبارک انگلی دے نال اللہ ای انگلی ہے میرے ویر انج کماتے بے جانی میرے پیغمبر دیا دیوانیاں اگر اے انگلی آسمان دے چن نو میرا پیغمبر کرے تے چن بھی ٹکڑے ہو جائے کھڑونا بن جائے اگر یہ انگلی دنال میرا پیغمبر لب نکال کے تے جابر دی ہانڈی اندر پائے اللہ نہ روٹیاں مکن نہ بوٹیاں مکن اگر اسے انگل مبارک دنال اگر میرے پیغمبر علیہ السلام میرے ویر مدینے دے کوڑے کنویں دے اندر لب پاون اللہ جناب والا وہ کوڑا کھو بھی مٹھا ہو جائے تھے بس نہیں نبی دے یار کہندے نے کملی والے نے انج اشارہ کیتا خطبے دے دوران آسمان دے بدلہ نو انج کیتا اسی ویخ دے پیاں بدل ٹوٹن لگ پہ کوئی ادھر جا رہی ہے انگل دا اشارہ ہویا کوئی ادھر جا رہی ہے آپ دی انگل دا اشارہ ہویا کوئی ادھر جا رہی ہے آسمان صاف ہو گیا ہے تاجدار مدینہ دے یار کہندی نے اسی آئے تا بارش دے اندر خطبہ پڑھن جدو خطبے تو بعد گھری جان لگ گئے اسی ویکھے آئے بدل ٹوٹ گئے نبی دے اشارے دے نال انج دھوپ آ گئی اسی دھوپ دے اندر واپس چلے گئے میرے ویر پتہ لگے میرے پیغمبر کی سیرت کے شان دا اللہ لدرہ دل لگا دے جانا پیارتے ہیں محبت دی گل میں کرنا چاہنا ہوں اس روایت تو ثابت ہویا کہ دین پھیلیا اطمینان دے نال دین پھیلیا محبت